حضرت علی المرتضیٰ ایک دن فاطمہ الزہرا کے نال ناراض ہو گئے. بخاری کے اندر حدیث ہے, باقی کتاب مت بھی ہے. ناراض ہو کے مسجد نبوی چ آ گئے. گرمی دا موسم سی, لیٹے ہوئے مسجد جان کے امام الانبیاء علیہ تشریف لے آئے, فرمایا فاطمہ بیٹی علی کتھے آ؟ از گیتی بابا جی گھر آئے سن, کسے وجہ تو ناراض ہو گئے نے؟ کتھے ہون گے؟ آخیا مسجد دے اندر. حضور آئے, علی لیٹے ہوئے سن, کپڑا لتھیا ہوا سی, کمیز سیڑ تے ہوئی سی, تے مٹی زمین دی جڑی سی نا جسم لگی. حضور علیہ الصلوۃ والسلام نے پیار دے نال مٹی چاڑی, فرمایا ابو تراب اٹھ بھائی. کی بولیا لفظ؟ ابو تراب. یہ مینا ویسے تو بنتا مٹی دا باپ, مگر یہ نہیں مانا بنے گا. مانا یہ کیتا جائے گا مٹی والے اٹھ. جدہ ابو ہریرہ مانا بنتا ہریرہ دا مانا ہوتا بلی, بلیاں دا باپ. کیا ابو ہریرہ دے خاندان چ بلیاں پیدا ہوندی سی؟ بول کے دسو ذرا. مانا بنے گا بلیاں والا. رسول اللہ فرما رہے نے ابو ترا مٹی والے اٹھ. مسئلہ کی سی؟ فاطمہ الزہرا نہ ناراض ہو کے آئے. انہاں کیا جی ابو تراب سارے لوگاں دا باپ علی. لو جی عجیب, ابو تراب آکھیا سارے انساناں دا باپ علی بن گیا. بولو یہ گل بن دی اتھے نہیں؟ جو سارے انساناں دا باپ ہو گیا, آدم مٹی چ پیدا ہوئے, باقی لوگ بھی مٹی چ پیدا ہوئے تھے, ابو تراب سارا دا باپ ہو گیا. بھائی عجیب کہانی بن گئی ہے, میں تے حیران ہوں. کہندے جی فلانے نو سد لو, وہ چنگیاں گلاں کردا, اس تو وڈیاں چبڑا ماردا. عقیدہ قرآن حدیث دا دیو لوگاں نو, لوگ پریشان بہ گئے نے, کی کریے؟